جان نہ عقل دے اللہ یار دی گل نہ موڑے اللہ یار دی گل نہ موڑے کیا جان نہ عقل دے چھیڑے اللہ یار دی گل نہ موڑے اللہ یار دی گل نہ موڑے رب کونین دا خواجہ رب کونین دا خواجہ معراج کرن لئی آ جا معراج کرن لئی آ جا میرے عرش دا ماڑے ودھا جا میرا عرش چم لاوے جوڑے میرا عرش چم لاوے جوڑے کیا جان نہ عقل دے چھوڑے اللہ یار دی گل نہ موڑے اللہ یار دی گل نہ موڑے چن فلک دا پھردا آوے او چن فلک دا پھردا آوے جے سوڑا حکم چلاوے جے سوڑا حکم چلاوے نل کعبہ وی پھردا آوے سوڑا جس پاسے رخ موڑے سوڑا جس پاسے رخ موڑے کیا جان نہ عقل دے چھوڑے اللہ یار دی گل نہ موڑے اللہ یار دی گل نہ موڑے کیا جان نہ عقل دے چھوڑے اللہ یار دی گل نہ موڑے اللہ یار دی گل نہ موڑے سب کو پہلے اللہ تبارک و تعالی دی حمد و ثنا اللہ تبارک و تعالی دی حمد و ثنا دے بعد بے شمار درود سید الوجود احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے اللہ تبارک و تعالی دی حمد و ثنا سونے محبوب دے درود دے بعد عرض ہے کہ محفل عرس پاک دی محفل ہے یقیناً حضور سید پیرن شاہ سین بخاری رحمت اللہ علیہ دی روحانیت نہیں آسالی محفل دے وچ موجود ہے یہ محفل اپا سارے دی سانجی ہے کل خانی ہوگا ملاد ہوگا ان دے وچ علیک علیک تھی سکتے جو فلانے دیا کل خانی یہ ملاد فلانے دا ہے
لیکن یاد رکھائے اے جڑی اللہ والے نہ عرس تے شادی ہوندی ہے اے سارے واسطے سانجھی ہوندی ہے. جتنا اخلاص دے نال جتنا محبت دے نال بحثو انشاءاللہ ساڈا ایمان ہے دل جا مراداں پورا تھی سن. اگر کوئی تکلیف ہے پریشانی ہے اللہ سے صاحب مزار دا صدقہ رحمت دا میچا وسے سے. بالخصوص میں دعا کرے سا جن حضرات نے لنگر پکائے اے سونا عرس مبارک سجائے اللہ کریم انہاں دے رزق مال ایمان وچ برکت نصیب فرماوے. حضرات محترم اولیاء اللہ لا یموتون ولکن ینتقلون بدار الی دار. اے اللہ دے ولی مرد کہنی مفسرین کرام فرمیندے نے ایک گھر کو چھوڑ تے دوجے دے وچ منتقل تھی. اولیاء اللہ لا یموتون اے مرد کہنی پردہ وٹائے نے لیکن اے فانی گھر کو چھوڑ دے ابدی جرا باقی گھر ہون دے وچ پردہ وٹائے نے. ایک گھر کو چھوڑ دے دوجے دے گھر دے وچ منتقل تھے. اسارا عقیدہ تے اسارا ایمان ہے اللہ دا ولی بے شک مزار ستا پہ اپنے غلامے تے اپنے مریدیں کو ہون بھی دیکھتا پہ. کیونکہ یہ تو حدیث پاک ہے نا سرکار نے فرمایا فنبی اللہ حی یرزقو اللہ دا نبی بھی اپنی قبر مبارک وچ زندہ ہوندے او کو رب دے طرفوں رزق مل دے. فقط زندہ کہانی ہوتا فنبی اللہ حی یرزقو کو رزق دیتا میں دے. جی میں دنیا دے تے رزق دیتا میں دے قبر دے وچوں کو میں رزق دیتا میں دے. اے ہون بھی جتنے آپ آئے بیٹھے سے اے محفل دے وچ حضور سید پیرن شاہ سید رحمت اللہ علیہ بخاری سید دی روح مبارک کو ہون بھی آپ کو دہ دی بیٹھی ہے. دیکھو نا ایک عام مسلمان ایک عام مومن غور کر باسو ایک عام مومن اے دنیا کنویں دے فوت تھی دے. حضور نے فرمایا قبر